اور حافظ محمد عثمان صاحب کا بیٹا ہے اور قاری نصر اللہ صاحب رکن پور تو الحمدللہ چھوٹے بچے بڑے سو اللہ کرے ہر مسلمان دا بچہ قرآن دا قاری بڑے دنیا تے بھی آرام کرے تے آخرت تے بھی آرام کرے تیرا پتر ڈاکٹر بڑے تیرا پتر انجینئر بڑے تیرا پتر تھانے دار بڑے رشوت کھیلے در ناک پیدا تھیوے وہ کہیں کو دھکے مارے ناک در ناک پیدا تھیوے وہ بچہ تیرا قرآن دا قاری بڑے تے اللہ کی قسم تیری دنیا میں پڑھ ونجے تے آخرت بھی پڑھ ونجے میں قسم کھا دیکھیں گا اگر سونے کی سیل کوئی دلیل رکھ دے تو میں قربان کرنے سا اللہ پڑھنے والے قرآن والے بچے نہیں ہوتے ہیں خدا کی قسم میرا نبی فرما گے کہ العلم ورثۃ الانبیاء اور علم میں نبیوں کی وراثت ہے کہ دنیا فرعون کی وراثت ہے اللہ کرے ہر مسلمان کو اللہ مال دے تو یہ رستے میں خرچ کرے اولاد دے تو قرآن پہ خرچ کرے دعا ہے اللہ پاک ہر مسلمان کو دے بچے کو قرآن حدیث کا عالم بڑھاوے اگر ڈاکٹر انجینئر بڑھے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم کا سچا عاشق بنے ذمہ داری کو قبول کرے اللہ پاک میری تمہاری آخرت سے نجات کا سبب پیدا کرے اور میرے استاد محترم جناب حافظ محمد نسیم حسین صدیقی دامت برکاتہم العالیہ جو میرے بڑے مہربان دے شفیق ہیں ادھی رات کو صدا دیر نہیں کریں دے بین خرچے پوچھیں اور انہوں نے احسان ہے میں غریب جو تھے کہ چنجرے صدا فوراً ہی مہربانی کریں دیں میرے بچے دے استاد محترم جناب حافظ محمد عثمان صاحب قاری عبدالرحمان صاحب دامت برکاتہم العالیہ ٹنڈا محمد بنا والے جتھا کہ میرے دو ہی بچے قرآن کے حافظ بنے اللہ انہیں دی عمر عمل برکت پاوے ہر سال فقیر دی کول آمدے بھی ہیں دعاواں بھی دے دیں اللہ کی قسم میں کوئی عالم کہنی حافظ کہنی اے علماء دے جھکیاں چم کے میں خدا نے حافظ قرآن دی دیں اللہ کی قسم نبی سیدہ فرمانے میں جدا علماء نال محبت کرے سو موت کہنا ان سے جب تک اللہ تعالی مسئلہ قرآن دے حافظ پیدا کرنے کرے سے اے عالم تاری خیر خواہن حافظ تاری خیر خواہن اور مولوی نال پوسکینہ نہ رکھا ہے گناہ دے پڑھنا بدھی ودوں بلکہ تمہارے خیر خواہوں آج اتنا مجمع کہ تمہاری خیر و برکت کی دے کہ زیارتوں کو کوئی نہ کرواوے ہاں کہ اللہ نے تمہارے مقدر کی لکھے آج تمہارے ایہو وقت گنتے ہوئے رکھے تھے گزرے دے ہوئے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اور میرے اساتذہ بچے دی نصاب بندی کرے سے دعا کریں کرے رسول مدرسہ ذکران زیر نگرانی مدرسہ چلتا میں قاری القرآن قاری عبدالرحمان صاحب کی پہلے دستار بندی تھی سے اور وہ بار جنہوں نے رات میں قاری صاحب نے محنت کی اور بارے نے محنت کی ہے دو بارے نے قرآن مجید مدرسے کے اندر حفظ کی اور ایک بال نے قرآن مجید نادرہ پڑھی اور دو بچہ نے قرآن مجید نادرہ پڑھی اور دو بال جنہوں نے قرآن مجید حفظ کیتے انہوں نے نام ہے نصر اللہ والد محمد ممتاز نصر اللہ والد محمد ممتاز اثر علاقے دے خیر خواہ شخصیت حافظ عبدالسمی صاحب ایڈوکیٹ یہ تشریف دینا ہے انہیں دی آمد دیتے میں انہیں دا بہت شکر گزار ہاں دوجہ بال نصر اللہ نصر اللہ والد محمد ممتاز یعنی دستار بندی میں حضرت حسانی صاحب کو گزارش کرے ساں کہ بال رسیت کے ہاتھ رکھیں چاہے اور مولانا حاجی عبدالرشید صاحب میں کو گزارش ہے بستی دودا رہی وہی بال رسیت کے ہاتھ رکھیں چاہے مولانا عبدالحق حقانی صاحب میں کو گزارش ہے دوجہ بال محمد حسن والد محمد عثمان ماشاءاللہ ماشاءاللہ اللہ مزید فضل اللہ تعالیٰ قرآن دا عالم با عمل بنا رہے اور دو بچیاں جنہوں نے قرآن مجید مدرسے کے ناظرے پڑھے مقدس بی بی مقدس بی بی بن سیف اللہ
دوجی بٹی مرحبا بی بی بنت احمد بخش ماشاءاللہ ایمی ایسا اپنے مہمان خصوصی قاری القرآن واعظ خوشی لہان خطیب دل پذیر خطیب یورپ و ایشیا حضرت مولانا قاری عبدالعزیز حسانی صاحب دیوی دستار بندی کرنے دوں اسا انہوں نے شکریہ بھی ادا کر دوں کہ اسا انہوں کو دعوت دیتی سے تے انہوں نے بڑی مہربانی کی ہے اسے پروگرام تے تشریف گھنے ایویں ہی میں قاری جلیل صاحب کو گزارش کرے سا کہ مدرسے دے استاد قاری محمد نعمان صاحب دی دستار بندی کراویں ماشاءاللہ بھائی اس ادارے دی اسادا کوئی کمال نہیں میرے چاچا حافظ محمد صاحب رحمت اللہ علیہ ایک نیک آدمی دا سب پشتا کھڈا کھمدین یہ میرے نبی سے فرمان ہے اور اون دے وچوں میرے بھرا مولانا عبدالرشید صاحب الحمدللہ میرے بزرگ ہیں جڑے اس وقت سٹیج دے جلوہ فروز ہیں میں انہاں دی دستار بندی کر کے دعا کروں اللہ انہاں دے علم میں برکت عطا فرمائے جنہیں حضرات میں پروگرام ہے جنرات نے محنت کی ہے دعوتاں چلائیں جنہوں نے تعاون کیتے انہیں دا شکریہ اللہ تعالیٰ انہوں نے تعاون کو قبول کرے سارے حضرات کی اللہ تعالیٰ محنت کو قبول فرماویں اے محنت اے پروگرام دی برکت انشاءاللہ اللہ تعالیٰ یہ علاقے دے اندر علماء پیدا کرے سن قرآن پیدا کرے سن کہ قرآن دی برکت ہو سی میں ہوں تمہارے سامنے خطیب ادیب حضرت مولانا قاری حضرت مولانا نسیم احمد صدیقی صاحب استاد حدیث جامعہ عبداللہ بن مسعود اپنا بیان بھی فرمائے سے ان کے بعد دعا بھی فرمائے سے نحمده ونصلي ونسلم على سيدنا ورسولنا الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد قال النبي صلى الله عليه وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين لائق عزت اعزاز و تکریم واجب الاحترام دوستوں بزرگوں اور بھائیوں ٹائم انتہائی مختصر ہے لمبا چوڑا وعظ اور بیان مقصود نہیں حکم دی تعمیل واسطے چند معروضات پیش کرے ساتھ انشاءاللہ العزیز ان دے بعد دعا ہو سے اے ادارہ تسا حضرات دیکھ رہی ہے وے الحمدللہ اے ادارے بناون والے تے دے منتظم محب العلماء والصلحاء محترم جناب ڈاکٹر عابد اللہ خان صاحب حافظہ اللہ محب العلماء والصلحاء محترم جناب حافظ محمد عبید اللہ خان صاحب حافظہ اللہ اللہ رب العزت انہیں حضرات دی عمر صحت برکتہ نصیب فرماویں ای ادارے کو اللہ رب العزت انہیں حضرات دے خاندان واسطے صدقہ جاریہ بناویں یہ ادارہ یادگار ہے سراج الصالحین پیر طریقت رہبر شریعت ولی کامل حضرت اختص حضرت مولانا خواجہ خان محمد صاحب رحمت اللہ علیہ گندیا شریف والے جنہیں پوری زندگی عالمی مجلس تحفظ ختم نبوت امیر بھی ہیں اس وقت یہ ادارے دی سرپرستی کر رہی ہیں حضرت خواجہ خان محمد صاحب رحمت اللہ علیہ دے صاحبزادے ولی ابن ولی پیر طریقت رہبر شریعت حضرت مولانا خواجہ عزیز احمد صاحب رحمت اللہ علیہ گندیا حضرت خواجہ عزیز احمد صاحب دامت برکاتہم العالیہ گندیا شریف والے نائب امیر مرکزیہ عالمی مجلس تحفظ ختم نبوت اللہ رب العزت حضرت صاحب دی عمر برکت نصیب فرماویں سلامتی والی زندگی عطا فرماویں تے ماشاءاللہ تسا دیکھ رہی ہے ہوئے ادارے دی تعلیم اور تعلیمی معیار تعلیمی نظم و ضبط واسطے محنت کر رہی ہیں خادم قرآن تے علماء تے دین دے دیوانے مجاہد اسلام محب العلماء والصلحاء
محترم جناب قاضی جلیل احمد صاحب حافظہ اللہ، اللہ سے انہیں اخلاص مزید برکتہ نصیب فرماویں۔ اللہ رب العزت ایکنو ودتے قرآن و حدیث تے دین دی خدمت دی توفیق عطا فرماویں۔ انہیں دے صاحبزادے نوجوان قاری استاذ القرآ محترم جناب قاری حافظ محمد نعمان صاحب دامت برکاتہم العالیہ ڈی رات قرآن دی تعلیم اتھا ڈیری ہیں، محض اللہ دی رضا دے نال اخلاص دے نال قرآن دی خدمت کرنی ہیں، اللہ قبول فرماویں۔ تے قاضی جلیل صاحب کو اللہ رب العزت نے علماء دین دی محبت تے صلہ دنیا چ عطا فرمائے، جی میں آدھے کھڑے ہن امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ دے جملے آپ اکثر فرمے دے ہن علماء دی نفرت کنو بچو، حفاظ قرآن دی نفرت کنو بچو۔ آپ قسم چاہتے آدھے ہن خدا دی قسمیں جرا کہیں عالم دے نال کہیں حافظ قاری نال نفرت کریں دے، خدا ان دے ستے نسلے دے وچوں دین دا علم اٹھا گندا رہا دے، تے جھرے ویلے کہیں عالم تے حافظ تے دین دان نال کوئی محبت کریں دے، اللہ ہی دا نقد سیلا اے عطا فرمے دے کہ الہ العالمین مرن کنو پہلے ان دی اولاد تے اولاد دی اولاد جو عالم حافظ بنا دے ان دے اکھی کو ٹھنڈا فرما چنے دے۔ ایک عرصے کنو اسائیں شخص کو دیر کھلیے سے جلشن سب کنو اگو ہوں دے، دینی پروگرامیں دے اندر سب کنو اگو ہے، اپنے ذاتی خرچے دے نال اتھاں استاد رکھی کرے، تو مسجدہ بھی ہیں جتاں استاد رکھی کریں اور ماشاءاللہ خرچہ کریں دیں، انہیں کو تنخواہ دے دیں، انہیں دی نگرانی ہے، علماء دے پروگرام رکھے دیں۔ اللہ رب العزت نے دینی عزت نصیب فرمائیے، اللہ آخرت کا بھی عزتہ نصیب فرماویں۔ تے ماشاءاللہ انہیں دی دعوت دے ہوتے دائیں بائیں دیکھ رہی ہے بے تو ہاں کثیر تعداد کے اندر جید تے عظیم علماء اکرام تشریف گھنیں، اللہ سے سب دی آمد کو شرف قبولیت عطا فرماویں۔ ترنڈا محمد پناہ کنو استاذ القرآ بلا مبالغہ ہزارہ قاری جنہیں دے شاگردین تے ابو قرآن پڑھیں دے بیٹھے، فقیر تے درویش استاذ ہیں حضرت قاری عبد الرحمن صاحب دامت برکاتہم العالیہ تشریف گھنیں، انہیں دے نال نوجوان استاذ قاری حضرت قاری محمد عثمان صاحب دامت برکاتہم العالیہ تشریف گھنیں، ایمیں ماشاءاللہ خانپوروں عظیم عالم دین استاذ العلماء استاذ حدیث حضرت مولانا حسین احمد درخواستی صاحب دامت برکاتہم العالیہ استاذ حدیث جامعہ عبداللہ بن مسعود خانپور خطیب محکمہ اوقاف خانپور تشریف گھنیں، اور ماشاءاللہ سارے بزرگیں تے استاذیں دے ساتھی حضرت مولانا رشید احمد صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرماہیں، مجاہد اسلام عالم باعمل حضرت مولانا جام سعید احمد صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرماہیں، محافظ ناموس صحابہ مجاہد اسلام خطیب اسلام حضرت العلامہ مولانا قاری عبدالحق حقانی صاحب دامت برکاتہم العالیہ مرکزی رہنما اہل سنت والجماعت پاکستان تشریف فرماہیں، زرعی علاقے دے محنتی مجاہد تے نوجوان عالم دین حضرت مولانا قاری ریاض احمد صاحب گڑھی اختیار خان والی تشریف فرماہیں، جامعہ عبداللہ بن مسعود دے استاذ متحرک عالم دین حضرت العلامہ مولانا استاذ القرآ قاری محمد ارشد شاہد صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرماہیں، سارے انتہائی محترم بھائی جنہیں دی ساری زندگی دین کی خدمت گزری ہے، عالم باعمل حضرت العلامہ مولانا قاری رحمت اللہ صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرماہیں، ماشاءاللہ علماء دے خادم علماء دے نال انتہائی محبت رکھن والے معروف سیاسی سماجی رہنما سارے علاقے دی جان تے پہچان تے محسن علاقہ حضرت حافظ حافظ سمیع اللہ صاحب ایڈوکیٹ حافظہ اللہ تشریف فرماہیں، ایمیں استاذ القرآ محترم جناب قاری محمد شعیب صاحب دامت برکاتہم العالیہ بستی چاہلال کے اندر عظیم قرآن کا ادارہ چلا رہی ہیں، سینکڑا بچے قرآن و حدیث کی تعلیم حاصل کر رہی ہیں، تشریف فرماہیں، نوجوان عالم دین حضرت مولانا محمد اکمل صاحب چاہلال تشریف فرماہیں، حضرت مولانا قاری محمد آصف صاحب چاہلال تشریف فرماہیں، سارے عزیز نوجوان عالم دین ماشاءاللہ عالم باعمل جرے شب و روز دین کی خدمت کے اندر مصروف ہیں، حضرت مولانا محمد النعیم صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرماہیں،
ایویں تجھے بہت سے علماء تشریف فرمائیں کہندا نام گھنی دے جہاں دا نام اے اللہ برکتہ نصیب فرماویں تے جہاں دے نام میں نہیں گھن سجا محسوس نہ فرمے سن علماء دا تشریف گھن آمن یقیناً پروگرام واسطے باعث رحمت تے باعث برکت ہوندی ہے یہ تو کو درخواست ہے کہ فتنے دا دور ہے دجالی میڈیا یہود و نصارہ دے پروپیگنڈے دین کو دور کرن دے پروگرام تے کوششاں انہیں لوگوں نے سارا ذہن بدالن دی کوشش کی ہے علماء دے خلاف زہر اگلے نے دہشت گرد تقریر کار پتہ نہیں کیا کرو کیا بکواساں کیتے نے اسا ہنائے کو متاثر تھی تے اسا بھی ہنائے دی بولی بولن پہ گئے سے اسا اے نہیں سمجھا کہ انہیں خبیثے نے سب دین کو دور کرن دا پروگرام بڑے جرے والے آدمی مولوی کو دور تھی ویسے والا قرآن حدیث کو خود بخود دور تھی ویسے اس واسطے علماء دی بے ادبی کرتے اپنی آخرت تے آخرت کو تباہ کرن دی کوشش نہ کرو بلکہ علماء دا ادب تے احترام کرو تے اے یقین کرو جنہیں کو تہاڈے نبی نے سچا آکھے خدا دی قسمیں ساری کائنات سچے ہوئے ہیں تے پاک محمد نے جنہیں کو ساری کائنات کو چنگا آکھے سارے نزدیک بھی ساری کائنات کو چنگے ہوئے ہیں آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ تو ہاں سارے دے وچوں چنگے ہو ہیں جنہیں قرآن پڑھ دیں تے قرآن پڑھیں دے بیٹھیں اور تو گندہ آکھیں تے بلا ہی میں گریبانے جھانک تے ذرا تصور تا کری جا یار جیدہ کلمہ پڑھ دا وہ پاک نبی نے تے سارے کو چنگا آکھے میں جو پھر آکھے نہ بیٹھا میرے ایمان دا کیا بن سکتا مسلمان دا عقیدہ تے نظریہ ہونا چاہیے شان والے نبی نے جب کو چنگا آکھے ہو 1400 سال پہلے بھی سارے کو چنگا ہا آج بھی سارے کو چنگا ہے تے قیامت دی صبح تک سارے کو چنگا ہی چنگا رہا سکتا ایویں نا علماء دا احترام کرو قاضی سے ایک جملہ آدھے پیان تو بلا اتھوں میں کوئی گال یاد آ گئی ہے اوہا گال میں کریں دا چاہتے بلا دعا کریں دے سے ٹائم انتہائی مختصر سے نازک ہے قاضی صاحب آدھے پیان کہ علماء علم انبیاء دی وراثت علم انبیاء دا میراث اتھوں میں کوئی جملہ حضرت علی سیندہ یاد آئے وہ سناما چاہتے بلا دعا کریں دے سے سارا عقیدہ ہے حضرت علی علم نبوت شہر دا دروازہ علی دا علم بے مثال تے علی کو علم جرا حاصل تھیا ہا او محنت نال نہ تھیا ہا او پاک محمد دی دعا دی برکت نال حاصل تھیا تے خدا دی قسم چاہتے آدھا بیٹھا محنت نال اتنا علوم حاصل نہیں تھی دے جتنا خدمت نال تے دعائی نال حاصل تھی دے میں تے کو دکھا سکتا حضرت حسین نے اپنے بیٹے حضرت امام زین العابدین کو نصیحت فرمائی نصیحت کیا ہے پتر پڑھا کر اندے اندر ہی برکت آندی ہے لیکن میں تے کو آکھیں دا پڑھن کو زیادہ اپنے استاد جہاں جوتیاں سیدھیاں کیتیا کر اون دی نوکری کیتی کرتے اون دی خدمت کیتی استاد تھولا جہاں کم دسے جا کے وہ کم کرویں دن سیو مدرسے کو بھجا چھوڑ پڑھا چھوڑ کامیابی اتنا ہے تے سارے پچھلے بیٹھے ہوئے پہلے استاد نے کتنا کم کریں دیا سارا نہیں استاد نے کام کریں دی ہن تے وکارا ہو جہان تے اللہ نے علم چی پتہ نہیں برکت ہے جی عطا کیتی ہے ہن علی جتنا بڑے عالم تے فاضل پر وجہ انہیں دے مقابلہ نہیں کر سکتے حضرت حسین نے ارشاد فرمایا پتر پڑھا کر لیکن میں تے کو آدھا پیا پڑھن کو زیادہ استاد نے جتیا ٹھایا کر استاد دی خدمت کیتی کر استاد دی معاونت کیتی کر تے مدد کیتی کر ابا صحیح کیوں فرمایا میں کو میرے باپ علی نے آکھا ہاں پتر حسین محنت نال اتنا علم حاصل نہیں تھی دا جتنا استاد سے دوئی نال علم دے اندر نور پیدا تھی دا رہا دے میں علی کو محنت نال علم حاصل نہ کیا ہا تیرے نانے پاک محمد دی دعا دی برکت دے نال اللہ نے سارا کچھ عطا فرما چھوڑیا اچھا سبحان بلند آواز میں صحیح نے جتنا ٹھہے دا ہم خدمت کرے دا ہم ای رات صحیح دی نوکری رہنے دا ہم تے صحیح میں کوئی یمن دا بادشاہ بنا دے پھر عمر ہوئے 18 سال بنیا پیاتے آکے بلا پال لیا مانگم سیام میں کو جو بادشاہ بڑھائے ہوئے 18 سال دی عمر تجربہ نہ ہونا ہوں تے عمر دے اندر پال تے چھوکرا تے اگو میرا واسطہ تا پٹھڑیے تے وڈیے نال پم سے اور جو بادشاہ سمجھ سے نا بلا میں کو فیصلہ کرون واسطے ہم سے آج تئی میں دو بالیں دے درمیان فیصلہ کہیں کیتا تے جوانے تے قومیں تے قبیلے تے بڈھڑے تے وڈے لوگوں دے درمیان سیاں فیصلہ کی میں کرے سا سیاں حکم من تے چلتا پیا تے میں کو اپنے اوتے بھروسہ تا کہیں اعتماد
بات تک نہیں جو میں کی میں کامیاب تھی سا تے میں کو پہلے ترائے حاکم باری باری بھیجے ہوئے تے اور ناکام تھی تے واپس آئے تے چوتھی مرتبہ میں کو بھیجے دے پہ وے فرد صاحب کیا حکم ہے صحیح میں مسکرا تو فرمانے اے دیا حضرت علی فرمانے میں قریب تھیا بلا فرمانے اے دیا میں قریب تھیا بلا کھلتے فرمانے نزدیک تھیا میں بلا نزدیک تھیا یا گوڑے مودہ صاحب تے صحیح نال بیٹھا بلا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مزید قریب تھیا میں مزید قریب تھیا یا صحیح میں کچھ چھکے چکتے میرا سینہ اپنے سینے مبارک دینا اللہ دینے بلا میں کوئی گلکری چاپاتی ہے بلا زور دا دبائے نے بھینچے نے تے گھٹے نے اتنا زور دا دبائے نے کہ میرے آوازہ نکلڑ پائے گئے بلا آپ صلی اللہ علیہ وسلم نے میں کچھ چھوڑے آسمان کی طرف دیکھتے نے تے کھلین تے بلا کھلتے فرمائے نے اللہم سجد قلبہ وطلق لسانہ اللہ علی دے دل کو سیدھی سے درست کی دی طرف مائل فرما علی دی زبان کو میں چلا جی میں سمندر دا پانی اپنے رخ کی طرف چل دے اے دعا کر دے بل فرمانے بنجائے علی آتے دے بیڑے پارن خدا دی قسم رب کائنات نے جرہ کوئی محمد دے سینے ستیہ ہاں محمد نے اسارہ کو دے سینے دے اندر سچ چھوڑے آپ چاہ سبحان اللہ محبت نال آپ چاہ سبحان اللہ کہ اللہ نے حضور دے علوم کی عطا فرمائی بیٹھے تے حضرت علی توجہ سارے گے ہن بادشاہ 14 یہودیاں دے بڑے بڑے عالم تے راہب آ گئے اے یہودی قوم بڑی بدماش قوم ہے انہیں دی بدماشی ابتدا اسلام کرو مسلمان دیکھن پہ تو ہن تک دے دیکھ رہے ایک کتنا خبیث تا اسلام دشمن قوم ہے مسلمانے دی کتنا مخالف قوم ہے ایک خبیث این 14 انہیں سنیا حضرت علی دے علم دا چچا تے تذکرہ حضرت علی دی شہرت مسلمانے علی دا کمال بڑے بڑے مشکل مسئلے جرے بڑے بڑے لوگیں کو حل نہ تھی دے ہن اے علی سے اے میں چٹکیاں جھال کر چھوڑے دے اور نبوت علی علم جو تے شان والے نبی جو فرمائی پہ ہن کہ میں شہرات علی دروازہ ہے یا اللہ نے آمنہ دے لال دی لاج بیتا رکھنی ہے انہیں جو شہرت سنی نا تے انہیں خبیثے کو بھی اپنے علم تے بڑا ناز بڑا ناز تے بڑا فخر ہے اس سازشی بنتے 14 یہودیاں دے راہب تے مولوی آگئے این حضرت علی سے ہی کریں آتے بہ گئے کی میں آئے ہوئے صحیح ہاں ایک سوال دا جواب گھننا رہے سے یہ سو علی سے فرمایا میں بیٹھا کیا واسطے آپ میری زندگی دا مقصد ہی ہے جو میں علمی پیاسے دی پیاس پوچھا ماں کیا سوال ہے سیاں سوال سارا کچھ عجیب ہے انوکھا ہے تے جواب ہی کو آپ بولا اوے نہیں ہونا کیا سوال تا ہے کہ سوال ہے کہ اساری تعداد 14 ہیں اساں کتنا ہے سے 14 دے 14 سوال ایک کرے سوں تے جواب کلہ کلہ گن سوں ایک سوال دے کتنا جواب 14 جواب گن سوں میں جی کوئی ملا ہوئے ہاں تے او تا پسینہ پسینہ تھی ونیا جو ایک سوال دا ایک جواب ہوندے دو ہوندے اے وقت ساتھ تے خبیث کے جے گال پہ گئے جو ایک سوال دے 14 جواب علی سے میں نیٹے دیکھتے کھیل پہ پھر میں نے بڑا پہاڑ سکتے ہیں بیٹھے ہوئے بڑا منصوبہ بڑھاتے ہیں بیٹھے ہوئے میں تمہارے متھے پڑ گئی جب تو ہاں شیطان کائنات کوئی کہیں میرے نبی نے بھی کہا کہ یہودیاں دے ساتھ شکل بچے ہوئے خبیث تے غدار ہیں تو سا اپنے حساب نال بڑا پہاڑ سٹی دیا بیٹھے ہوئے جو ایسا شاید علی کو شرمندہ کرے سو دے شکیت دے گنسو ایک سوال دے 14 جواب کیا ہیں تو آپ کو پتا کہ نہیں عام انسان کرنے نہیں بھی آئے بیٹھے علی المرتضی کرنے آئے بیٹھے ہوئے علی المرتضی کون ہے جرا محمد مصطفیٰ دا شگرد ہے جب محمد مصطفیٰ کون ہے جرا خود خدا دا شگرد ہے سرے کی اجمیہ صاحب کے آدھر میں کوئی چڑھے رہے تھے پجا بیتا میں کوئی داڑھی دھوپتے چٹی کی تھی علی کہندہ شگرد حضور سیدھا تے حضور کہندے تے کیا پتہ چلیا نبی کہندہ شگرد ہوندہ رہا دے خدا دا دو مرزا قادیانی کانا ریٹ بینٹ بدماش
और हमें नबी मौलाना साहब तो को इल्मी दलील ना सादा पे हम पता नहीं तो को याद थी वन ना थी वन आना जी तरखान दी ठोक ठोक ते लोहार दा हिको ठोका त कादियानी तो हगरे सामने आवे ते हूं को अखे वेचा और तो जो कादियानी को नबी समझनी मैं को दसा कादियानी दा उस्ताद कौन हा फैसला इथई थी आवे से वा कैसे फलाना हा भला को आखी सालेमा तो बदबख्त को की में नबी मन्नी करी नबी दी दा शान हो दिया के मखलूक नबी दा उस्ताद का नहीं होता नबी दा उस्ताद खुद खाले के कायनात होता रह दे अली सही फरमाया मैं कुछ चढ़े रहे थे पढ़िया बैठा धोपते चिट्ठी डाली की थी बैठा तो आपको पता क्या नहीं मैं एक वास्ते नाल खुदा दा शागिर्द हां मेरा तारा रोजा अतहर नाल जुड़िया खड़े ने अर्श अल्लाह नाल जुड़िया खड़े ने करो सवाल क्या सवाल है ऐसा तुहां 14 ऐब है रब्बे काबा दी कसम चाहती आदा बैठा यहूदिया 14,000 के सा बनो हा सवाल हिट करो हा 14,000 जवाबे दा मुतालिया करो हा खुदा दी कसम चाहती मुतालबा करो हा खुदा दी कसम चाहती आदा बैठा अली हिट सवाल दे 14,000 जवाब दे वास्ते भी तैयार बैठा शमाल का हैरान फरमावे उन सवाल करो एक बेरे देखे नो रोब इतना तारी थिया एक बेरे देखे जो और सवाल करो या ना करो थिया ई में जो एक मलका उनका नाम मलका के की कुरान चुना वाक्य मलके सवादी बादशाह यो ते उनको सुलेमान अलैहि सलाम दी हुकूमत दा पता काना हा ते सुलेमान अलैहिस्सलाम को जो उनकी हुकूमत का पता चलिया ना जो बेदे मुल्क के एक छोटा जिहा जजीरा ते सल्तनत है ते हुंदी हुक्मरान एक औरत बनी बैठी है हुद ने आदे दस्या सुलेमान अलैहिस्सलाम ने खत लिखते दीता हुद वंते हूं बुडे खत हुद उनकी चोलिए सटा या बड़ी तफसील है तफसील नहीं दसेंदा जड़ी गाल बयान करना चाहता उनकी दलील दसेंदा वो पढ़ा पढ़ते वाला अपने वजीर मुशर्रिफ को सरते आखन लगी जो मैं कने खत है सुलेमान अलैहिस्सलाम दा ते हुन दसो क्या करूं अगो बेटियां खुश आमदी बरामदी उन्हें के कोई गाली कही तू हुक्म करते सा सुलेमान दी हुकूमत दे फट्टे मेल छोड़ो ओ मैं सियारी है वहां के भाई चंद्रे तो आपको पता करी इन्नल मुलूक इज़ा दखलू क़रियतन अफसदूहा वजअलू इज़्ज़त अहलिहा अहिल्ला अज़िल्ला बादशाह जरे वाले कहीं मुल्क के दाखिल थी देना वाला इज्जत वाले भी जलील थी में रहा दिन मैं है कि इम्तिहान करें दिया मैं कुछ सोचान दियो मैं इम्तिहान करें दिया और नबी है या बादशाह है अगर बादशाह है तो वाला लड़न दा सुजैसू अगर नबी है तो वाला मेरे हाथ खड़े हुए मैं नबी है तो मुकाबला नहीं कर सकती उन्हें क्या किया उन्हें हज़रत सुलेमान अलैहिस्सलाम करे हदिये में भला क्यों से नबी है तो उनको तो दुनिया की जरूरत क्या नहीं होती नबी हदिये का ते बादशाह है तो एदा मुराद मियां साहब कितना 3,000 अरब लौट जो गए भलाई चिता दे वदन भलाई चितो खवा के मरे दे वदन चाहे मुकाला थीना पे भावे कोई थीना पे फलाई हो आवे हुकूमत आवे बच्चा खुच्चा जरा करे चप्पा मुल्क दा भेजो ते तबाह हो बर्बाद करूं ओ मैंने आखा अगर है हुक्मरान फला तो हऊ करते हदिया कबूल कर हिंसे ते नबी है तो जरूरत ही कहीं नहीं तो कैसे दफे थी लो चावन जो मैं हमदा पिया असमान हिंसो वाला नबी दा मुकाबला करना करे हदिया क्या दी तोनेस हदिया दी तोनेस 100 गुलाम 100 बंद जरे गुलाम हन हुने को चोरी वाले कपड़े मर्दे को हनो पेरिस चोरी वाले कपड़े ते जरे चोरी हन हुने को जवानी वाले कपड़े ते बोला कि सुलेमान अलैहिस्सलाम करे खेल मजावे शकला तो ही कोई है छोकरे 9 उम्र दाढ़ी होना चाहिए ते बच्चियां ते उन्हें जब दाढ़ियां कहनी कपड़े लड़कियां को मर्दे आले ते मर्दे को जुआने आले बनते पेश करे वे सुलेमान अलैहिस्सलाम पहचान सकते या नहीं पहचान सकते या ढेर तफसील है 500 सेल चावल जो सोने दी 500 सेल चावल जो चांदी दी ओडी बेबे सुलेमान अलैहिस्सलाम को भाई खुशबू है भैया ढेर चीज़ा हन सुलेमान अलैहिस्सलाम को जो पता लगाना मार का अमदे पेंते जिन्ने दस दीता ईमेल में कितनी अमदे या अल्लाह ने वही दे जरिया दस दीता सुलेमान अलैहिस्सलाम ने अपने फौजियों को आख्या उन्हें दे आमन को पहले पत्री में
32 میل لمبی سڑک بناؤ جری ون وے ہوئے تے ڈبل ہوئے آمن دا رستہ بیا ہوئے تے ونجان دا رستہ کیا ہوئے تے چوڑی اتنا ہوئے جو 100 فٹ ہوئے ایک پاسو یعنی 200 فٹ چوڑی تے بھلا وہ بنا لیو ایک سیل سونے دی تے ایک سیل انہیں بنا لی تھی فرمائے ہونی میں کرو آمانا رے رستے کنو نا وقفے تے 500 سیل کٹ گلو 500 سیل مختلف جائے کی کیا کرو کٹ گلو آپ دے فوجے نے سڑک تو بنی ہوئی نمی سڑک تو اتو ایک سیل سونے دی کٹ گی تھی اتو کٹ گی تھی ایمیں 500 سیل چاندی دی بھی کٹ گی تھی مارکا دا پھوت کی تھی ہم دے ہوئے جو 500 سیل سونے دی چاہی میں دے سے 500 سیل چاندی دی لئی میں دے سے خچرے تے گھوڑے تے گڈے تے لڈی ودے سے تے جرے ویلے اے سلیمان علیہ السلام دی سڑک تے چلے بھلا تا کمی مکا گیا اسا تا 500 سیل کو یاد کی تھی ودے ہاسے تا 100 فٹ چوڑی ایک طرف تے 100 فٹ چوڑی بئی طرف تے 92 تے آمن دا رستہ بیا تے ونجان دا رستہ بیا تے اے سارے جا سارے سونے تے چاندی تے سلی نال بڑیا پین سارے 500 سلی دی حیثیت کیا ہے جو سمجھتے ہدیہ لی ابو تے جو آئے بلا ڈیٹھو لے تسلی پٹیا پہ کوئی ہر نوی سڑک تے ہو تو کوئی سونے دی سیل پٹ گئے چاندی دی 1 2 3 4 5 6 7 8 گھنٹے جو آئے 500 سیل پٹی ہوئی سونے دی لکھتی تے 500 سیل پٹی ہوئی چاندی دی ابو تے جرے کہ نا پسے مشورہ کریں دن دیا یہ ہدیہ نہیں سے دے دے انہیں جب 500 سلی چورایا بین متا سمجھتے ہدیہ نہیں ہوتے مارکا ساگو رسا جا سکتے ہیں آخر نا مرادو ساری سڑک پڑھتے والا ساگو ہدیہ دے ورناس دیا کرے ہوئے اچھا انہیں سونے جا سلی اتھے ہی سٹ گھتیا چاندی جا اتھے ہی سٹ گھتیا جو چور نہ بڑھو چوری کو تے لڑکے کو گھنٹے پہنچ گئے تے بے ہدیہ بھی سلیمان علیہ السلام کہنے جو کہ سبحان اللہ نبی دائل فرمانے نے کو میں کرے بعد جاوان دے پہلے انہیں دے ہاتھ منہ دھوبا اچھا وہ جو پانی دا حوض ہا تے چوری ہاتھ دھومیں او لامن کی میں ہولے ہاتھ پانی دے بلا کی منہ دے ہوتے لامن ہولے تے چوکرے وہ جو پانی چاوے نہ کری چوکرے نال بہتے ٹوٹے دے وضو کر دیکھتے والا پتہ لگ ویسے جو کیا تھی اپنے تا کپڑے جی میں خراب کرے دے دائیں بائیں آلے دے سارے کپڑے بسارے دے ای میں جو زور دا سٹے تے چھٹے سلیمان علیہ السلام کھل پہ انہیں کو آکھن لگے وہ پہی تا چوری آلے کپڑے پہی والے ہن تے او تیزی ہے انہیں بغیر وہ چورو ایک پاسے تھی بھئی ہے نا تے اے چوری چھوکرے آلے کپڑے پہی والے ہن تا آپ نے فرمایا وہ چھوکریاں ایک پاسے تھی بھئی اگلی آنکھی کھول گیا یار حالی تا ملاقات کا نہیں دیا پیش کا سے گیتا ہے تے پہلے آپ نے لباس کرو نہیں پہچانیا تے شکل کرو پہچان گیتا ہے جو چھوکرے ہیں تے چھوکریاں بولا آپ نے فرمایا کی میں آئے گئے ان شرمندہ تھے بیٹھے ہوئے جو آنکھوں کیا آتے ہدیہ لے وہ کی میں تینوں کی میں سلیمان علیہ السلام مسکرا پہ فرمایا تو سا ونجو پھجو جرا کو چاہتے آئے ہوئے اون دے ڈیون دیتا تو ہم کو جرات کہنی تھئی اور ونجو تے اپنی بادشاہ کو ونجا کو تیار کرے تے میں سلیمان عمدہ پیا فوجا گھنتے واپس بجے بڑھتے ہوں کو کیوں رہے ہوں آگے سلیمان علیہ السلام جدام سے میں پہلے بیندیاں آپ دا کلمہ پڑھتیاں تے آپ دی نو کرتے غلام بڑھ دیا ٹھیک ہے نا سی تے ایک میں حضرت علی دے سامنے دی میں شرمندہ تھے گھروں نے اگر ایسا 14 جواب دی خود مرے ہونے علی سے فرمایا تو 14,000 جو ہو وہ ہاں تائیں جواب دے واسطے تیار ہاں آکھو چاہ سبحان اللہ بلند آواز نہ آکھو چاہ سبحان اللہ محبت تے پیار نہ آکھو چاہ سبحان اللہ ہون انہیں ڈرتے سوال صحیح صدق سوال ہے سکو دسو مال بہترے یا قرآن دا علم کیا سونا چاندی مال دولت دراہم دنانیر ڈالر پاؤنڈ روپے پیسے اے مال بہتر ہے یا قرآن دا علم جرے ویلے اس سوال کی تو نہیں علی سے اجمالی جواب مختصر ساری کو لیتا جو مال کنو قرآن بہتر ہے مال کنو کیا ہے بلا ہونے میں 5 منٹ دے اندر توجہ کرے سوتے میں جلدی نہ سمجھا کل ہے ایک کو بلا دسونے پہلے کو دسونے جے مال کنو علم بہتر ہے وہاں کیا کیوں آپ نے فرمایا علم انبیاء دی میراث ہے تے مال فرعون تے قارون تے ہارون دی حامان دی میراث ہے انا
حامان تے قارون تے فرعون اللہ دے دشمن ہن، نبی اللہ دے یار تے محبوب ہن، اللہ دے دشمنے دی میراث کنو اللہ دے یاریں دا ترکہ چنگا ہو دے، اس واسطے علم مال کنو بہترے۔ اوہی میں سر تلے سجا سینے تے ہاتھ رکھیا تے سر ہلا دیا کہ صحیح واقعی من گیا صحیح جواب تسلی تھئی تے حق فرمائے وے۔ دوجہ دی طرف بٹھونے فرمائے نے علم مال کنو بہترے۔ وہ آکھا صحیح کیویں؟ آپ نے فرمایا مال خرچ کرن نال مک ویندے، علم خرچ کرن نال مکدا نہیں بلکہ وددا رہ ویندے، اس واسطے علم مال کنو بہترے۔ وہ آکھا صحیح سچ فرمائے وے۔ تریجے دی طرف بٹھونے دیکھتے فرمائے نے علم مال کنو بہترے۔ وہ آکھا صحیح کیویں؟ فرمایا ساری رات دنیا دار جاگ جاگ تے مال تے پہرے دے دن تے قربان ونیا علم دے ہوتے مولوی سعید صرف آیت الکرسی پڑھتے جو سب پوے ساری رات قرآن ہی دوتے پہرا دینا رہے دے، اس واسطے علم مال کنو بہترے۔ وہاں کے واقعی سچ فرمائے وے۔ چوتھے دی طرف بٹھونے دیکھتے فرمائے علم مال کنو بہترے۔ سیاح کیویں؟ انہوں نے فرمایا مال مومن کافر ہر کہیں کنے ہوں دے، علم دین دی شان اے ہے کہ علم دین صرف ایمان والے کنے ہوندہ رہا دے، بیا کہیں کنے کہیں ہوندہ رہا دا۔ پنجویں دی طرف بٹھونے دیکھتے فرمائے نے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح کیویں؟ آپ نے فرمایا مال کنو بغیر رکھی سکھی رکھی سکھی کھاتے گزار گندے، لیکن دین والے دینی زندگی علم کنو بغیر کہیں گزرتی رہا دی۔ وہ کیا واقعی سچ فرمائے وے۔ چھویں دی طرف بٹھونے دیکھتے فرمائے نے علم مال کنو بہترے۔ سیاح کیویں؟ آپ نے فرمایا کہ مالداریں دے دشمن ڈھیر ہوں دے، علم والے دے غلام خیر خواہ تے محب ڈھیر ہوں دے رہا دن، اس واسطے علم مال کنو بہترے۔ وہاں کیا واقعی سچ فرمائے وے۔ ستویں دی طرف بٹھونے دیکھتے فرمائے نے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح کیویں؟ آپ نے فرمایا مال والا بخیل اکھویں دے، علم والا سخی تے کریم اکھویں دے، اس واسطے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح واقعی سچ فرمائے وے۔ اٹھویں دی طرف بٹھونے دیکھتے فرمائے نے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح کیویں؟ آپ نے فرمایا مال چوری تھی میں دے، علم کو اللہ نے ایجی جاتے محفوظ رکھے سینے جتا چوری تھی من کنو پاکے۔ وہاں کیا صحیح واقعی سچ فرمائے وے۔ ناویں دی طرف بٹھونے دیکھتے فرمائے نے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح کیویں؟ آپ نے فرمایا مال والا مر ونجے نہ مٹ ویندہ رہا دے، علم والا زندہ ہے تائی نہ زندہ ہے، علم والا مر گئے تائی نہ زندہ ہے۔ اور ناویں دی طرف بٹھونے دیکھتے فرمائے نے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح کیویں؟ آپ نے فرمایا مال نال دل کالا تھی دے، علم نال دل منور تے روشن تھی دا رہا دے، اس واسطے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح سچ فرمائے وے۔ یارویں دی طرف بٹھونے دیکھتے فرمانے علم مال کنو بہترے۔ اور سیاح کیویں؟ آپ نے فرمایا مال دا ڈھیر ہومن کہیں ویلے انسان کو خراب کر چھڑے دا رہا دے، لیکن قربان بنی جے علم دی شان دے اتوں علم دا ڈھیر ہومن انسان کو رحمان تک پہنچا چھڑے دا رہا دے۔ وہاں کیا واقعی سچ فرمائے وے۔ 13ویں دی طرف بٹھونے 11ویں دی طرف بٹھونے 12ویں دی طرف دیکھتے فرمانے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح کیویں؟ فرمایا قیامت والے جہڑے مال دے ٹکے ٹکے دا حساب تھی سے تے علم والا بغیر حساب دے جنت وچ ویندا پیا ہو سے۔ 13ویں دی طرف بٹھونے دیکھتے فرمانے علم مال کنو بہترے۔ سیاح کیویں؟ آپ نے فرمایا مال والا محبوب ہوندے، علم والا محبوب ہوندے تے مال والا مبغوض ہوندا رہا دے۔ وہاں کیا واقعی سچ فرمائے وے۔ 14ویں تے آخری دی طرف بٹھونے تے دیکھتے فرمانے علم مال کنو بہترے۔ وہاں کیا صحیح کیویں؟ آپ نے فرمایا مال بے وفا ہے، علم با وفا ہے، مال دنیا چ رہ بے سے، علم قبر جی نال بے سے تے جنت جی نال بے سے، اس واسطے قرآن دا علم سب کنو بہتر ہے۔ شروع تھی گئی حکمے دے دیکھن شروع کر دی تو نے آپس ایک حکمے کو دیکھ دیا کیوں نے یار اساں تک کیا سمجھا اللہ نے علی کو کیا مقام دیتے، ایتا علی دا اتنا علم ہے، نبی دا علم کتنا ہو سے، ایتا امتی دا اتنا علم ہے، آقا دا علم کتنا ہو سے، اے شگل دا اتنا علم ہے، استاذ دا کتنا ہو سے، ایہو ایک تے کلمہ پڑھتے مسلمان بن گئے تے پاک محمد تے غلام بن گئے۔ میرے پھراوو قرآن دا علم با وفا ہے، قرآن دا علم انبیاء دی میراث ہے، اپنے بالے کو اے علم دیو تاکہ اللہ ہمیشہ یا سعادت نصیب فرماویں۔ اللہ کی پروگرام کو اپنی بارگاہ عالیہ چ شرف قبولیت عطا فرماویں۔ دعائے خیر کرو جی۔ الحمدللہ رب العالمین۔ محمد مدنی والد حافظ جاکر سے
یہ بھی قیامت دی نشانی ہے جو جنہ لوگ مولویوں کو مسئلے دسے سے پوچھو علماء کو مغرب دا ٹائم کے جو ویلے شروع تھی گئے پوچھو دا صحیح ہو آنا یہ پوچھتا دیکھو جیرے ویلے تک سورج سرخ نہ تھی وے اثر دے ٹائم میں کوئی کراہت تک کا نہیں اب سرخ تھیمن دے وقت بھی کوئی پڑھدا پہ تے اذان جو تھیمن لگیے تائیوں بھی اثر دی نماز تھی گئی ہے آنا سرخ تھیمن کنو پہلے اثر دا ٹائم پورا ہے اللہ تو کو جزا دے وے یہ علماء کنو شکوہ علماء کو شکوہ ہے جو اتھا دا ہر بندہ ڈاکٹر بھی ہے تے ہر بندہ مفتی بھی ہے چٹیاں داڑیاں جنہیں قرآن حدیث دے اندر گزاریں تے لاتی ہیں انہیں کو ٹکے دا کوئی پتہ کری ہو جاہل ہیں تے انہیں کو مسئلے دنیا دسے دی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار یا اللہ یہ پروگرام کو قبول فرما الہ العالمین جائے مقصد واسطے کی تاکہ کامیابی فرما یا اللہ دستار بندی والے دی تھئیے کامیاب فرما حافظ ہون دے نال انہیں کو عالم بنا حافظ قرآن تے تیرے محبوب نے جنہیں انعامات دا وعدہ کیتے وہ سارے دے سارے انہیں بالیں کو انہیں دے والدین کو نصیب فرما ای مسجد مدرسے کو تا قیامت قائم اور دائم فرما ادھے منتظمین بانیین کو یا اللہ زندہ ہیں ہمارے برکت نصیب فرما آپ کنے پہنچ گئے تک قبری کو بہشتہ باپ بنا یا اللہ اتنا پڑھاون والے استاذ کو اخلاص نصیب فرما سارے بھائی قاضی جلیل احمد صاحب انہدے صاحبزادے قاری محمد نعمان صاحب دی عمر چ برکت نصیب فرما جتنا بھی رات بہریان گرامی دی تشریف آوری تھئیے سب دی آمد کو قبول فرما سب کا شمار اپنے محبوب تے پیارے لوگے دے وچوں فرما سب کو اپنی شایان شان جزا نصیب فرما سب جہاں ساریاں دینی دنیاوی ضرورتاں اپنے خزانہ غیب کو پوریاں فرما ملت اسلامیہ دے رحم فرما مسلمان جتا کتا مظلومیت دے شکار ہیں انہیں دی نصرت فرما بالخصوص مقبوضہ کشمیر دے مسلمان فلسطین دے مظلوم مسلمان دے رحم فرما انہیں دے مشکلیں کو آسان فرما یا اللہ پاکستان دی خیر فرما ادھی معاشی بدحالی کو خوشحالی نال تبدیل فرما اپنا خصوصی رحم و کرم دا معاملہ فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم